صلى الله عليه وسلم. शख्सियत है कौन, अगला जुमला ना नमा का पता चले दीवाने बैठे जो मेरे आका नाल जो यारी ला यारी को निभाई, मेरे आका नाल जो यारी ला यारी को निभाई, ओदा नाम सिद्दी कसुबारी की ती उम्मत की सारी खुदाई, उम्मत की सारी اپنا حق کلے رکھ سکتے ہیں جنہ حق سلامت ہے اللہ نے حق دیتا ہے جنہ حق کونی ہوتی مجبوری ہے جنہ حق سلامت ہے سچا حق کلم کر کے اکھنے او دنا او بکر شدید ہے اجے ہر شے سائی دیوانی ہے او دنا شخصیت ذکر حضرات اس شخصیت دے نام تے بندہ بہادر بولے دے بہت دن بندے دا کام نہیں میں گلے جمعے نا نما تے جڑا بہادر ہو سی سبحان اللہ دی گونجا دا کر سی سونا کہ جے نو منگیا سائیں نے رب کو لو جے نو منگیا سائیں نے رب کو لو جے نو منگیا سائیں نے رب کو لو او سائیں دی سونی دعائے اس سونی دعا دے بدلے وچ رب کیتا میرا پیر حضرت علی کا دیوانہ سجا حد بلند کر کے آنسی علی ٹھیک ہے حضرت علی دا نال اللہ نے پتہ چلے حضرت علی دے دیوانے بیٹھے گرج کے میرا پیر میں دوڑیے واسطے سن سا جویں حضرت علی دا مقام بلند ہو میں آواز بلند گرج کے حد بلند کر کے سینہ دان کے نعرہ میرا پیر میرا پیر علی حاضر علی اور کفر تے گئے شمشیر علی ترجمة نانسي قنقر
سردارے. سبسکرائب کریں ہمارے چینل کتاب زندہ کو اور بیل آئیکن کو دبائیں لیٹسٹ ویڈیوز دیکھنے کے لیے.